اور رب کریم نے نا قرآن تے بارہا مقامات تے اپنے نبی دی اطاعت دا حکم دیتا ہے اور اس بات تو بھی آگاہ کیتا ہے کہ جیڑا بندہ ساڈے نبی دی نافرمانی کر کے زندگی گزارے گا نا او راہ راست تو بھٹک بھی جائے گا تے اون دا ٹھکانہ بھی اسی جہنم بنا دیتا ہے۔ آؤ نا ذرا غور کریے، رب کریم اپنے قرآن دے اندر اے اعلان فرما رہے ہیں کہ اللہ تے اس دے رسول دی اطاعت دے اندر ہی کامیابی ہے۔ سورہ نور ذرا غور کرو، رب کریم کی اعلان فرما رہے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقْهِ فَأُولَئِكَ هُمُ الفائزون۔ اللہ پاک فرماندے نے جڑے بندے اللہ تے اس دے رسول دی اطاعت کر کے زندگی گزارن اور اللہ تو ڈردیاں ہویاں زندگی گزار دینے، اللہ پاک فرماندے نے اے لوگ کامیاب ہو گئے نے۔ اللہ دی اطاعت کرنے والے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرنے والے، رب کریم دا قرآن اعلان کر رہے ہیں اے لوگ کامیاب ہو گئے نے۔ اور ایک دوسرا مقامی سورۃ الاحزاب دے اندر اللہ پاک فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِیمًا۔ اللہ فرماندے نے جڑا اللہ تے اس دے رسول دی اطاعت و فرما برداری کردا ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نقش قدم تے چلدا ہے، اللہ فرماندے نے انہیں بہت وڈی کامیابی حاصل کر لئی ہے۔ اور انہاں دونوں سورتاں دے اندر ہی سورۃ النور دے اندر اور سورۃ الاحزاب دے اندر اللہ پاک نے اپنے نبی دی نافرمانی تو منع بھی کر دیتا ہے نا۔ ذرا غور کرنا سورۃ النور دا مقام، اللہ فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اللہ فرماندے نے جڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خلاف ورزی کردے نے، میرے نبی دیاں گلاں نو مندے نہیں، انہاں نو ڈرنا چاہیدا ہے کہ انہاں نو کوئی آزمائش آ کے پھڑ نہ لے یا انہاں دے کول اللہ رب العالمین دی طرفوں دردناک عذاب آ جائے۔ اور سورۃ الاحزاب دے اندر رب کریم نقشہ کھینچ رہا ہے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِینًا۔ اللہ فرماندے نے جڑا رب رحمان دی تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خلاف ورزی کردا ہے، نافرمانی کردا ہے، اللہ فرماندے نے او سیدھے رستے تو بھٹک گیا ہے، او گمراہ ہو گیا ہے۔ اور اللہ رب رحمان نے ایک اور مقام تے اس طرح نقشے کھچے، کامیابی کی ملے گی جڑا اللہ تے رسول دی اطاعت کرے گا انہوں کامیابی کیڑی ملے گی۔ رب کریم دس رہے نے سورۃ النساء وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خالدین فیہا۔ اللہ فرماندے نے جڑا اللہ تے رسول دی فرما برداری کردا ہے، اللہ تے رسول دے احکامات دے اتے عمل کردا ہے، انہوں اسی ایہو جی جنت دے اندر داخل کران گے جن دے تھلے نہراں چل رہیاں ہون گیاں اور اس باغات دے اندر اس جنت دے اندر ہمیشہ ہی رہن گے۔ ذالک الفوز العظیم۔ اللہ فرماندے نے اے ہے بہترین تے بہت وڈی کامیابی جیڑا رسول تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نقشہ قدم تے چل کر کے اور اللہ دے قرآن نو من کر کے زندگی گزارے، انہوں اللہ پاک فرماندے نے اسی جنت دیاں گے جن دے تھلے نہراں چل رہیاں ہونگیاں اور اس جنت دے اندر ہمیش ہمیش ہی رہے گا۔ اے بہت بڑی کامیابی ہے۔
اور جڑا بندہ یہ کام نہیں نہ کرے گا، جڑا اللہ تے رسول دی نافرمانی کرے گا، احکامات دے اتے عمل نہیں کرے گا، اوندا بھی اللہ رب العالمین نے انجام اس تو اگلی آیت دے اندر بیان فرمایا. اللہ فرما رہے ہیں وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدًا فِيهَا وَلَهُ عَذَابٌ مُهِينٌ. اللہ فرماندے نے جڑا اللہ تے اس دے رسول دی نافرمانی کردا ہے اور اللہ دی حدود نو پامال کردا ہے، اللہ نے جنہ کماں تو روکیا ہے، رسول اللہ نے جنہ کماں تو روکیا ہے وہ کم کردا ہے، حدود نو پامال کردا ہے، اللہ فرماندے نے اینو اسی اگ دے اندر داخل کرنا ہے اور اس اگ دے اندر انہیں ہمیشہ ہمیشہ رہنا ہے، اے اس اگ دے اندر ہمیشہ ہمیشہ رہے گا. وَلَهُ عَذَابٌ مہین. اللہ فرماندے نے اندے واسطے اسی رسوا کن عذاب تیار کر دیتا ہے، انو اسی رسوا کرنے والا عذاب دینا ہے. جدو ان عذاب ملے گا پھر اے رسوا ہو جائے گا، ذلیل و خوار ہو کے رہ جائے گا. جیڑا رسول دی نافرمانی کرے گا وہ پھر انہوں کچھ نہیں ملنا، ذلیل و خوار ہو جانا ہے. اور اللہ پاک نے فرما دیتا ہے جہنم انداسی ٹھکانہ بنا دیتا ہے. اور جڑا رسول دے حکم دے مطابق زندگی گزارے انہوں اللہ پاک فرماندے نے اسی کامیاب بنا دیتا ہے. نبی دے صحابہ نبی صلی اللہ علیہ وسلم دی اطاعت کر کے زندگی گزارنے والے، انہاں دے بارے اللہ پاک نے کی اعلان فرمایا سورۃ المجادلہ، انہاں نے نبی صلی اللہ علیہ وسلم دی اطاعت دا حق ادا کر دیتا ہے. اگر نبی نے کیا بیٹھ جاؤ بیٹھ گئے نے، اگر نبی نے کیا کھڑے ہو جاؤ کھڑے ہو گئے نے. انہوں نے نبی دی اطاعت و فرما برداری دا حق ادا کر چھڑیا. اور رب کریم نے انہوں دے بارے قرآن دے اندر کس طرح کامیابی دا اعلان فرمایا. اللہ فرما رہے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ. اللہ پاک فرما دینے میرے نبی دے صحابہ تے میں راضی ہو گیا ماں اور میرے نبی دے صحابہ میرے تے راضی ہو گئے نے. لوگوں سن لو اے میرے نبی دے صحابہ اے میری جماعت نے، الا ان حزب اللہ هم المفلحون. اللہ فرماندے نے لوگوں سن لو خبردار ہو جاؤ، جڑی اللہ دی جماعت او ہوئی کامیاب ہون والی ہے. اور دوسرے مقامات اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. اللہ فرماندے نے میرے نبی دے صحابہ انہاں دے دلاں دا میں امتحان لیا اور انہاں دے دلاں دے اندر میں تقوی موجود پایا. اللہ فرماندے نے اے 100/100 نمبر لے کے کامیاب ہو گئے. انہاں واسطے رب کریم نے انہاں نو بخش بھی دیتا ہے تے انہاں واسطے اجر عظیم بھی تیار کر چھڈیا. آ نظرہ غور کر، میں تینوں میرے نبی دے صحابہ دی وفاداری دی مثال بیان کرنا وا، میرے نبی دی اطاعت دی فرما برداری دی مثال بیان کرنا وا. ایک دفعہ میرے نبی فتح مکہ تو بعد غزوہ حنین دی طرف جا رہے نے. غزوہ حنین دی طرف جاندیاں جاندیاں رستے دے اندر رات ہو گئی. رات نو میرے نبی نے ایک جگہ تے پڑاؤ کیتا. آپ نے فرمایا ایتھے خیمے لگا لو، ایتھے ہی ساری رات گزاران گے. اور جڑا سب تو پہلا خیمہ لگیا سی آپ فرماندے نے اے میرے صحابہ اے ہوئی ساڈی مسجد ہوئے گی، جنی دیر تک اسی ایتھے مقیم رواں گے اے ہوئی ساڈی مسجد ہوئے گی، اے ہوئی ایتھے ہی نمازاں پڑھاں گے. اے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اے طریقہ بھی پتہ چلدا ہے جدوں بھی کسے جگہ تے آباد ہویا جائے تے سب تو پہلے مسجد بنانی چاہیے. مسجد نو نبی صلی اللہ علیہ وسلم نے اہمیت دیتی اور فرمایا کہ جڑا پہلا خیمہ لگا انہوں مسجد بناؤ، جنی دیر ایتھے رواں گے ایتھے ہی نمازاں پڑھاں گے.
نبی صلی اللہ علیہ وسلم نماز نو اہمیت دے رہے ہیں تے نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے میرے صحابہ حنین والیاں دے اندر ایک قبیلہ حوازن اے بڑا جنگجو قبیلہ رات نو خطرے دا ڈارے تے تواڈے وچوں کون ہے جڑا رات نو پیرا دے تے ساڈی حفاظت کرے انس بن ابی مرصد الغنوی رضی اللہ تعالی عنہ اگے آئے تے کہندے نے سونیا انس اج رات پیرا دے گا اج انس تواڈیاں پہرے داریاں کرے گا تے آپ فرماندے نے انس سواری لے آ سواری تے سوار ہو جا اور فلاں پہاڑی تے چلا جا اوتھے جا کر کے پیرا دے جدوں کوئی دشمن دے حملے دا خطرہ ہوئے تے تو سانو آگاہ کر دینا انس بن ابی مرصد سواری لے آئے کوڑا لے کر کے آئے کوڑے تے سوار ہوئے تے چلے گئے پہاڑی تے پہنچ گئے نے رات دا وقت انس پیرا دے رہے انس دے ذہن دے اندر خیال آیا کیوں نہ ہوئے میں تھوڑی دیر کوڑے تو اتر جانا وام تھلے بیٹھ کے آرام کرنا وام مقصد تے ہوئی یہ پیرا دینا تے تھلے بیٹھ کے بھی پیرا دے لانگا ویسے بھی میں کوڑے تے بیٹھ بیٹھ کے تھک گیا وام پھر انس دے ذہن دے اندر فوراً یہ خیال آیا کہ نبی کریم نے کیا سی انس کوڑا لے آم سواری لے آم سواری تے سوار ہو جا میرے نبی نے اترن دا حکم نہیں دیتا سی تے انس کوڑے دے اتے ہی سوار رہا ساری رات انس کوڑے تو اتریا نہیں صرف قضائے حاجت واسطے اتریا یا فرضی نماز واسطے اتریا ساری رات انہیں کوڑے دے اتے بیٹھ کر کے ہی پیرا دیتا نام صبح ہوئی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو پوچھا اے میرے صحابہ دسو تے صحیح جڑا رات نو پیرا دین گیا سی اوندا کی بنے انہیں ان دی طرفوں کوئی خبر آئی ہے کہ نہیں آئی صحابہ فرماندے نے اللہ دے نبی جی کوئی خبر نہیں آئی نبی صلی اللہ علیہ وسلم علیہ تھے مسجد دے اندر ہی بیٹھے ہوئے نے اس خیمے دے اندر جتھے میرے نبی نے نماز ادا کیتی سی ایتھے بیٹھے نے سورج چڑھ گیا تے رب کریم دی طرفوں وحی ہو گئی وحی دے نال میرے نبی نے دسیا رب دے قرآن نے کہنا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى اللہ فرماندے نے ساڈا نبی وحی تو بغیر نہیں بولدا میرے نبی دے کول غیب دا علم نہیں سی بلکہ میرے نبی دے اوتے رب دی طرفوں وحی ہوئی سی اور رب کریم نے دس دیتا کہ اللہ دے نبی اے میرے سونے محبوب پیغمبر تیرا جڑا وفادار انس رات نو پیرا دین گیا سی انہیں ساری رات کوڑے دی پیٹھ دے اوتے بیٹھ کر کے پیرا دیتا ہے تیری اطاعت دے اندر تیری فرما برداری دے اندر اللہ دے پاک پیغمبر فرماندے نے صحابہ خوش ہو جاؤ اللہ دی طرفوں وحی نازل ہو گئی ہے انس بن ابی مرصد صحیح سلامت واپس آ رہے ہیں صحابہ نے انج کر کے نظریں اٹھائیاں چاڑیاں دے اندروں کوڑے دے چلن دی آواز آئی تے انس بن ابی مرصد آ کے نبی صلی اللہ علیہ وسلم کول کھڑے ہو گئے ان میرے نبی نے انس دی حالت دیکھی ساری رات کوڑے دے اتے پیرا دیتا سی انس ویسے ہی تھک چکے سی میرے نبی نے فرمایا انس ساری رات تو کوڑے دے اتے ہی پیرا دیتا ہے یا پھر تھلے بھی اترے آسی نبی صلی اللہ علیہ وسلم نو پتا سی لیکن پھر بھی سوال کیتا کہ انس ساری رات کوڑے دے اتے ہی پیرا دیتا ہے یا پھر تھلے بھی اتریا سی انس فرماندے نے اللہ دے نبی جی میں صرف قضائے حاجت واسطے کوڑے تو اتریا سام تے اسی طرح فرضی نماز پڑھن واسطے اتریا سام اس تو علاوہ میں کوڑے تو اتریا ہی نہیں اللہ دے پاک پیغمبر فرماندے نے انس خوش ہو جا آج تو بعد اللہ رب العالمین نے تیرے اتے جنت نو واجب کر دیتا ہے اللہ اکبر اللہ انس نے ایک رات نبی دی اطاعت و فرما برداری دے اندر گزاری ہے تے رب کریم نے انس دے اتے جنت نو واجب کر چھڑیا ہن انس دے اندر ذہن دے اندر خیال آیا انس دے کہ میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کو ہی تسلی کروا لواں اے جڑی مینوں جنت ملی ہے اگر نبی صلی اللہ علیہ وسلم فوت ہو جان تو اس تو بعد میرے کول کوئی یا گناہ ہو جائے کہ میں اپنی اس جنت تو محروم ہو جاواں میں تسلی کرنا وا تے انس نے پوچھا
اے اللہ دے نبی جی اے جڑی تسی مینوں جنت دی بشارت دیتی ہے اے ہمیشہ واسطے یہ کیا اگر تسی فوت ہو گئے اور توڑے فوت ہون تو بعد انس کول کو یہ یا گناہ ہو گیا کہ ان دے نال اللہ رب رحمان نے انس کول جنت چھین لی پھر کی بنے گا؟ اللہ دے پاک پیغمبر فرماندے نے انس خوش ہو جا آج تو بعد تیرے کول جننے بھی گناہ ہون گے کوئی گل نہیں تیرے اتے جنت واجب ہو چکی ہے تو جنت دے اندر جائے گا۔ کیوں؟ کیونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اطاعت دے اندر زندگی گزاری ہے۔ تائیں صاحب دل نے بڑی پیاری بات کی تھی تے کہندا جندہ پاک نبی سنگ پیار ہو گیا، جندہ پاک نبی سنگ پیار ہو گیا، بمیں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ اوہ نبی طہ والا جس نے تاج پا لیا، ایک رات چڑھ براق تے معراج پا لیا، ہو کے کعب کو سین دا رازدار ہو گیا، جندہ سونے نبی دے سنگ پیار ہو گیا، بامیں لکھ گناہگار بیڑا پار ہو گیا، جندی نبی دے دوارے تے رسائی ہو گئی، ان دے گناہاں تے پاپاں دی صفائی ہو گئی۔ اج میں انس دے سارے گناہ معاف کر دیتے گئے، ایویں ہی ان دے گناہ معاف کر دیتے جاندے نے۔ جڑا نبی دے درد لگ جاندا ہے، جڑا نبی دے لڑ لگ جاندا ہے، کہندا کی ان دا دوزخ بھی یارو گلزار ہو گیا، جندہ پاک نبی سنگ پیار ہو گیا، بویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ ہاتھ نبی دے پھڑائی جس نے ناتھ اپنی، چھڈی سوتھ اپنی تے گل کتھ اپنی، بس پیچھے پیچھے چلنا، بس پیچھے پیچھے چلنا مصطفیٰ دے وہار ہو گیا، جندہ نبی دے سنگ پیار ہو گیا، بویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا، جنوں ذرا اثر ہو گیا خلیلی رنگ دا، اوے جنوں ذرا اثر ہو گیا خلیلی رنگ دا، او گنج بخش کولوں جا کے نا خزانے منگدا، او تے شیء للہ تھی شاہوکار ہو گیا، جندہ سپاک نبی سنگ پیار ہو گیا، بویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ آؤ نہ ذرا غور کرو، ایسی محبت مصطفیٰ، اے ہے اطاعت مصطفیٰ۔ ایک اور میرے نبی دے صحابہ دا واقعہ توڑے ہاں پیش کرنا چاہنا ماں۔ ابو رافع رضی اللہ تعالیٰ عنہ اے اپنا مکان فروخت کر رہے نے، انہاں نے اپنے مکان دی قیمت 500 درہم لگائی ہے، 500 درہم دے اندر اپنا مکان فروخت کر رہے نے، تے انہاں دے پڑوسی سعد بن ابی وقاص رضی اللہ عنہ نو پتا چلیا کہ میرا جڑا پڑوسی ہے ابو رافع وہ اپنا مکان فروخت کرنا چاہتا ہے۔ اے فوراً دے کول چلے گئے، دروازہ کھٹکایا، پوچھا کون؟ کیا سعد بن ابی وقاص رضی اللہ عنہ؟ دروازہ کھولو۔ ابو رافع رضی اللہ عنہ نے دروازہ کھولیا۔ سعد بن ابی وقاص کہندے نے معلوم ہویا ہے کہ تسی اپنا گھر فروخت کر رہے ہو، تے ابو رافع کہندے نے ہاں میں اپنا گھر فروخت کرنا ہے تے میں ان دی قیمت 500 درہم لگائی ہے، تے سعد کہندے نے میں 500 نہیں بلکہ 400 درہم دیاں گا، تے میں فوراً بھی نہیں دینے بلکہ ادھار دیاں گا، تھوڑے تھوڑے کر کے قرضہ چکاواں گا۔ ابو رافع کہندے نے منگدا بھی ادھار ہے تے کہندا بھی 400 ہے۔ سعد نو کہندے نے سعد میرے مکان دی قیمت تے 500 درہم لگ چکی ہے۔ پھر سعد نے ابو رافع نو نبی دی حدیث سنائی، ابو رافع نو بیان کیتا، کہندے نے جگاں دے پیر نے ارشاد فرمایا کہ جڑا مکان دا پڑوسی ہوندا ہے، جڑا فروخت کی ہون والی جگہ دا پڑوسی ہوندا ہے، اوندا زیادہ
حقدار ہوندا ہے اوندا زیادہ حق ہوندا ہے کہ اس جگہ نو خرید لے۔ تے فوراً ابو رافع نے جدوں نبی دی حدیث سنی ہے، اطاعت رسول دیکھو، اتباع رسول دیکھو، محبت رسول دیکھو میرے نبی دے صحابہ دی، جدوں حدیث سنی فوراً ہی کہندے نے ٹھیک ہے سودا طے ہو گیا، نبی دی حدیث واسطے، نبی دی محبت واسطے ابو رافع نے سعد تینوں 100 درہم بھی معاف کر دیتا ہے تے ادھار 400 دے اندر ہی دے دیتا ہے۔ اے ہے میرے نبی دے صحابہ، نبی نال محبت کرنے والے، نبی دی اطاعت و فرما برداری کرنے والے۔ 500 درہم قیمت لگ چکی ہے مکان دی، ابو رافع فروخت تلے نہیں کیتا۔ سعد بن ابی وقاص پڑوسی ہے، آ کے حدیث بیان کرتا ہے کہ آمنہ دے لال فرماندے نے کہ جڑا مکان دا پڑوسی ہوندا ہے وہ زیادہ حق رکھدا ہے کہ وہ مکان نو خریدے، تے فوراً ہی ابو رافع نے 100 درہم معاف کیتا تے 400 دے اندر ادھار ہی مکان دے دیتا۔ کیونکہ وہ جان دے سی کہ رب کریم نے اللہ دے نبی دی اطاعت دا حکم دیتا ہویا اور وہ نبی دی اطاعت محبت دے نال کر دے سی، خوشی دے نال کر دے سی، اور جویں نبی صلی اللہ علیہ وسلم چاہندے سی اوویں ہی کر دے سی۔ آلے گل سمجھ نہیں آئی تے میں تینوں ایک اور واقعہ بیان کرنا وا کہ میرے نبی دے صحابہ کیویں نبی نال وفاداری کرنے والے، کیویں نبی دی اطاعت و فرما برداری کرنے والے۔ اب مغرب تو بعد دا ویلا، مغرب تو بعد دا تے ایک نبی صلی اللہ علیہ وسلم دی بیوی اپنیاں چند سہیلیاں نو لے کر کے قضائے حاجت واسطے نکلی ہے تے جا رہے نے، رستے دے اندر 2 منافق لونڈے کھڑے ہوئے سی، 2 لڑکے منافق کھڑے ہوئے نے تے آپس کے اندر گلاں کر رہے نے۔ جدوں انہوں نے دیکھا نا، ایک نے وچوں کیا کہ وہ جڑی فلاں عورتاں دے اندر وہ فلاں عورت ہے نا، اے نبی پاک دی بیوی ہے۔ اور ایتھوں ہی حضرت عمر گزر رہے سی، حضرت عمر دی غیرت نے گوارا نہ کیتا، فوراً حضرت عمر نے زوجہ محترمہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بیوی نو کیا کہ تسی اپنیاں سہیلیاں نو نال لو، واپس کار چلیاں جاؤ، تونوں فلاں جڑے منافق کھڑے نے انہاں نے پہچان لیا۔ تے عمر رضی اللہ عنہ کار پہنچے اور جا کے بستر تے لیٹے تے کہندے کی نے، اللہ میں عمر دی غیرت گوارا نہیں کر دی کہ نبی دیاں بیویاں ہون، انہاں نو کوئی ویکھ لوے تے انہاں نو پہچان لوے، اللہ تو پردے دا حکم نازل کیوں نہیں کردا؟ تے اللہ پاک نے اس مغرب تو لے کے عشاء دے وقت دے درمیان دے اندر ہی پردے دا حکم نازل فرما دیتا۔ عمر بولدا ہے رب قرآن بنا کے نازل فرما دیندا ہے، عمر نبی نو مشورہ دیندا ہے، رب قرآن بنا کے نازل فرما دیندا ہے۔ عمر نے رب نال گلاں کیتیاں سی تے اللہ پاک نے وہ گلاں قبول کر لیاں۔ اللہ پاک نے عشاء تو تھوڑی دیر پہلا اللہ نے حکم پردے دا نازل فرما دیتا، آواز آئی یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفنا فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اللہ فرماندے نے اے نبی اپنیاں بیویاں نو بھی کہہ دے، اپنیاں بیٹیاں نو بھی کہہ دے، اور مومنہ دیاں عورتاں نو بھی کہہ دے کہ جدوں کروں باہر نکلن تے چادراں لے کر کے نکلیا کرن، اپنے آپ نو ڈانپ کے نکلیا کرن۔ اللہ پاک نے حکم نازل فرمایا نا تے عشاء تو بعد میرے نبی نے اپنے انصاریاں نو اے آیت پڑھ کے سنائی، اور اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے میرے صحابہ اج تو بعد عورتاں تے رب کریم نے پردہ فرض کر دیتا ہے۔ اے انصار جدوں اپنے گھراں دے اندر گئے تے انہاں نے اپنیاں بیویاں نو کہا کہ اج تو بعد تسی جدوں وی گھروں باہر نکلنا ہے تے پردہ کر کے نکلنا ہے۔ ذرا سنیے اطاعت رسول، ذرا سنیے اتباع رسول۔ رات نو پتہ چلیا عورتاں نو تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے جدوں انصار دیاں عورتاں نو پتہ چلیا نا تے انصار دیاں عورتاں
اللہ انہاں اتے رحم کرے، ساری رات سوئی داگا لے کے اپنے واسطے چادراں بنا دیا رہیاں، تے جدوں صبح فجر دی نماز ہوئی ساریاں دیاں ساریاں انصار دیاں عورتاں چادراں لے کے اپنے آپ نو ڈانپ کر کے پردہ کر کے نماز پڑھن آئیاں۔ رات نو پردے دا حکم نازل ہویا اور نبی کریم نے انصاریاں نو دسیا عشاء دے وقت، اور انہوں نے گھر جا کے اپنی بیویاں نو دسیا، اور سیدہ عائشہ رضی اللہ عنہ فرماندیاں نے اللہ انصار دیاں عورتاں تے رحم کرے کہ انہاں نے جدو رات نو پتہ چلیا پردے دا حکم نازل ہو چکا ہے ساری رات چادراں بنا دیا رہیاں، اور صبح فجر دی نماز ہوئی ایک عورت بھی ایسی نہیں سی جنہیں پردہ نہیں کیتا سی۔ اے اتباع رسول ہے، اے اطاعت رسول ہے، تائیں اللہ پاک نے نوس اعلان فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ دے نبی دے صحابہ اللہ پاک انہاں تے راضی ہو گئے اور اے رب کریم تے راضی ہو گئے نے۔ اولئک حزب اللہ، اے اللہ دی جماعت نے، اے نبی دے صحابہ دے بارے رب کریم دا فرمان ہے، کیونکہ میرے نبی دے صحابہ نبی دے وفادار سن، نبی نال محبت کرنے والے سن، نبی دے حکم دے اگے جھک جان والے سن، اکڑدے نہیں سن، بلکہ نبی دا حکم آیا فوراً جھکن والے۔ اج ساریاں ماما پہنا پردہ کر دیا ہی نہیں، مسلمانہ دے علاقے دے اندر پتہ ہی نہیں لگتا سی مسلمان ہاں کہ نہیں، بے پردگی اتنی عام ہو چکی ہے، اور ادھر انصار دیاں عورتاں نے رات نو پتہ چلیا صبح تک ساریاں پردہ کر کے نماز پڑھنا ہے۔ اللہ اکبر اللہ۔ اسی طرح دا ایک اور واقعہ نبی صلی اللہ علیہ وسلم دی اطاعت و فرما برداری دا، سیدنا زینب رضی اللہ عنہ بیان فرماندیاں نے کہ ایک دن نبی کریم صلی اللہ علیہ وسلم نے عورتاں دے کول آئے اور عورتاں نو آ کر کے صدقے دا حکم دیتا۔ آپ فرماندے نے اے عورتوں میں تہانوں جہنم دے اندر بہت زیادہ دیکھے کہ تسی صدقہ و خیرات کرو تاکہ تسی جہنم تو بچ سکو۔ اے زینب رضی اللہ عنہ نے جدو اے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان سنیا فوراً اپنے گھر آئیاں تے گھر آ کے اپنے جڑے زیورات سی سارے اٹھائے تے گھروں باہر نکلیاں، اور انہاں دے خاوند نے عبداللہ بن مسعود رضی اللہ عنہ، عبداللہ بن مسعود رضی اللہ عنہ نے پوچھا کہ زینب کدھر جا رہی ہیں؟ زینب کہندی ہے اللہ دے نبی نے سانو صدقہ و خیرات کرن دا حکم دیتا ہے تے میں آپ دے زیورات لے نے میں انہاں نو صدقہ و خیرات کرن جا رہی ہوں۔ تے عبداللہ بن مسعود فرماندے نے کہ تو میرے اتے ہی صدقہ کر دے، کیونکہ صدقہ تاں غریباں تے مسکیناں دے اتے ہوندا ہے تے میرے نال وڈا مدینے دے اندر کوئی مسکین تے یتیم ہے ہی نہیں، تو مینوں صدقہ کر دے۔ زینب رضی اللہ عنہ فوراً اے نہیں کیا بھی میں تینوں ہی صدقہ کر دیا، حالانکہ گل تو پوری سی لیکن نبی صلی اللہ علیہ وسلم دی مور نہیں لگی سی۔ تے زینب نے کیا پہلے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کو پوچھاں گی، اگر نبی صلی اللہ علیہ وسلم کہن گے کہ عورت اپنے خاوند نو صدقہ کر سکتی ہے پھر میں تینوں صدقہ کراں گی۔ فوراً زینب رضی اللہ عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دروازے تے گئیاں اور دستک دیتی، پوچھا کون؟ فرمایا زینب۔ فرمایا کیڑی زینب؟ زینب تے بہت ہیں۔ فرمایا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ دی بیوی زینب۔ آپ باہر آئے، سارا واقعہ سنایا اور فرمایا اللہ دے نبی عبداللہ بن مسعود میں نو کہہ رہے ہیں کہ میں بھی یتیم ہاں، میں بھی غریب ہاں، میں بھی مسکین ہاں، صدقہ بھی غریب تے ہوندا ہے، صدقہ بھی مسکین دے اتے ہوندا ہے، تے تو صدقہ و خیرات مینوں کر دے، اپنے زیورات میرے اتے صدقہ کر دے۔ کیا عورت اپنے خاوند نو صدقہ کر سکتی ہے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہاں عورت اپنے خاوند نو صدقہ کر سکتی ہے۔ تے پھر زینب رضی اللہ عنہ واپس آئیاں اور عبداللہ بن مسعود رضی اللہ عنہ نو او زیورات صدقہ و خیرات کر دیتے۔ اے اطاعت رسول ہے، اے محبت رسول ہے، اور نبی صلی اللہ علیہ وسلم دی اطاعت دے اندر ہی کامیابی ہے۔ نماز، روزے، حج، زکوٰۃ دے اندر ثواب نہیں ہے، بلکہ ثواب اس کے اندر ہے کہ وہ نبی دے طریقے دے مطابق ہون۔ اگر کوئی بندہ زور دیاں 4 دی بجائے 5 رکعتاں پڑھے وہ نماز ان دی قبول نہیں ہو سکتی۔ کیوں؟ کیونکہ نماز دے اندر ثواب نہیں دا، ثواب نبی دی اطاعت دے اندر ہے، ثواب نبی دی اطاعت دے اندر ہے۔ نبی دی اطاعت نہیں کیتی تے پھر ثواب نہیں ملنا بلکہ گناہ ملے گا۔ آؤ 2 واقعات تھوڑے سامنے پیش کرنا ہوں کہ نبی دی
اطاعت نہ کیتی پھر گناہ ملنا اور صحابہ کول بھی اس طرح دیا تھوڑیاں بہتیاں غلطیاں ہوئیاں نے. آؤ ذرا غور کرو. ایک صحابی ہے عبداللہ بن رواحہ رضی اللہ عنہ. عبداللہ بن رواحہ رضی اللہ عنہ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صبح چند لوگاں نو جمع کر کے ایک جماعت بنائی اور اس جماعت نو حکم دیتا کہ تسی صبح صبح جڑا ہے نا فجر دی نماز تو بعد فلانی جگہ تے جہاد واسطے نکل جانا ہے. اور عبداللہ بن رواحہ رضی اللہ عنہ اس جماعت دے اندر شامل نے. ہن عبداللہ دے ذہن دے اندر خیال آیا, عبداللہ سوچ دے کہ میرے کول کوڑا بھی بڑا تیز ہے, میرا کوڑا بڑا پجدا ہے, میں نبی صلی اللہ علیہ وسلم نال جمعہ پڑھاں گا, اج جمعے دا دن ہے, نبی نال جمعہ پڑھاں گا, ایک اے ثواب ملے گا, اور دوسرا میری سواری تیز ہے, میں جا کے اپنے ساتھیاں نال جمعے تو بعد مل جاواں گا, میں دوہرا اجر حاصل کر لواں گا, ایک جہاد دا اجر, ایک نبی دے پیچھے جمعہ پڑھن دا اجر. اے عبداللہ بن رواحہ دا خیال ہے. عبداللہ بن رواحہ اس جماعت دے نال نہیں گیا, اس جماعت دے نال شامل نہیں ہویا. جمعے دا وقت ہویا, نبی کریم جمعہ پڑھا رہے نے, عبداللہ بن رواحہ مسجد دے اندر داخل ہوئے نا تے میرے نبی نے عبداللہ نو ویکھیا اور میرے نبی نے اے سوچیا کہ میں تا صبح انو حکم دیتا سی انہیں فلاں جماعت دے نال جہاد واسطے نکل جانا سی. عبداللہ ایتھے ہی لگا پھر دے. میرے نبی دا چہرہ سرخ ہو گیا, غضبناک ہو گیا میرے نبی. اور جمعہ پڑھان تو بعد میرے نبی نے عبداللہ نو پوچھیا, عبداللہ میں تے تینوں حکم دیتا سی تو صبح صبح فلانی جماعت دے نال نکل جانا ہے. عبداللہ کہندا ہے اے اللہ دے نبی جی میں سوچیا میں خیال کیتا, میں اجتہاد کیتا کہ میں ایتھے رکاں گا, میری سواری تیز ہے, میں نبی کریم نال جمعہ پڑھاں گا, ایک اے اجر مل جائے گا اور دوسرا اپنے ساتھیاں نال جا کے مل جاواں گا, مینوں دو اجر ملن گے. اے اللہ دے نبی میں اس وجہ تو نہیں گیا. آپ فرماندے نے عبداللہ سن لے تو میری نافرمانی کیتی ہے, ہن تو پلا جا کے انہاں نال مل بھی جائیں تینوں ثواب کوئی نہیں ملنا. تو میری نافرمانی کیتی ہے, ہن تو پلا انہاں جہاد والے نال جا کے مل جائیں, اس جماعت نال مل جائیں, تینوں ثواب کوئی نہیں ملنا کیونکہ تو رسول دی اطاعت نہیں کیتی, تو نبی دے طریقے تو ہٹ گیا. تینوں ذرا گل سمجھ نہیں آئی. میں تیرے سامنے ایک اور واقعہ رکھنا وا کہ صحابہ کول تھوڑی جی غلطی ہو گئی تے اللہ دے پاک پیغمبر نے انہوں نافرمانی قرار دیتا. میرے نبی رمضان دا مہینہ, میرے نبی غزوہ تبوک واسطے جا رہے نے, صحابہ نو پیاس لگ گئی, گرمی بڑی سی, پیاس سا رہی سی. میرے نبی دے صحابہ آپ دے کول آئے اور آ کر کے عرض کی تھی سونیا پیاس بڑی لگ رہی ہے, سانو بہت زیادہ پانی دی پیاس لگ رہی ہے. آپ نے پھر آپ فرماندے نے اے میرے صحابہ ایک پانی دا پیالہ لے آؤ. میرے نبی دے کول پانی دا پیالہ لے آندا گیا اور میرے نبی نے اونچے ٹیلے تے چڑھ کر کے اس پانی نو پیتا اور روزہ توڑ دیتا. سارے صحابہ نے دیکھیا اور انہاں وچوں جڑے جرت والے صحابہ سی, تھوڑے بہتے تگڑے طاقت والے صحابہ, انہاں نے خیال کیتا کہ اللہ دے نبی نے کمزوراں نو یہ حکم دیتا ہے کہ وہ روزہ افطار کر لین, ساڈے کول طاقت ہے, اسیں اوتھے جا کے ہی روزہ افطار کران گے, جدوں وقت آئے گا ادوں ہی روزہ افطار کران گے, اسیں روزہ افطار نہیں کرنا. انہاں صحابہ نے روزہ افطار نہیں کیتا. میرے نبی نو پتہ چلیا کہ فلاں صحابی میں روزہ افطار کر لیا لیکن انہیں روزہ افطار نہیں کیتا. آپ فرماندے نے اولائک الاساتم, اولائک الاساتم, انہاں لوگاں نے نافرمانی کیتی ہے, انہاں لوگاں نے نافرمانی کیتی ہے. انہاں نو پتہ ہونا چاہیے کہ ثواب روزے دے اندر نہیں, ثواب نماز دے اندر نہیں, ثواب حج دے اندر نہیں, ثواب زکات دے اندر نہیں, بلکہ ثواب
جناب رسول دی اطاعت دے اندر ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی فرما برداری دے اندر ثواب ہے۔ اللہ دے پاک پیغمبر نے انہوں نافرمانی شمار کیتا ہے۔ آنا ذرا غور کر اے میرے مسلمان برادر، تم ہی کامیاب ہونا چاہنا ہے، تم ہی جنت حاصل کرنا چاہنا ہے، رب دا دیدار چاہنا ہے، نبی کریم کولوں حوضے کوثر تو پانی پینا چاہنا ہے، پھر تینوں من نبی دی اطاعت تو فرما برداری کرنی پینی ہے، تینوں حنبلیاں نو چھڑنا پینا ہے، تینوں شافیاں نو چھڑنا پینا ہے، تینوں حنفیاں نو چھڑنا پینا ہے، تینوں جناب مالکیاں نو چھڑنا پینا ہے، تینوں داؤد بن علی الظاہری دے کولاں نو چھڑنا پینا ہے، تینوں ابو ثور دے کولاں نو چھڑنا پینا ہے۔ تو ایک کی مرشد بنائے گا اور وہ مرشد ہے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نبی کریم دی اطاعت کر کے زندگی گزارے گا تے کامیابی تیرا مقدر بن جائے گی۔ کوئی بھی کام کرنا ہے تے نبی کریم دی اطاعت دے مطابق کرنا ہے، اللہ دے پاک پیغمبر دی حدیث نو دیکھ کر کے کرنا ہے، نہ کہ کسی نو دیکھ کر کے جی فلاں کام کر رہے فلاں کام کر رہے اور فلاں مولوی یہ کام کر رہے نہیں، کیونکہ مولوی دلیل نہیں بن سکتا، دلیل ایکو ہی ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہیں۔ نبی کریم دا فرمان دلیل بن سکتا ہے، کسی بھی امام دا، کسی بھی عالم دا، کسی بھی محدث دا قول ساڈے واسطے دلیل نہیں بن سکتا، دلیل بن سکتا ہے اللہ دا قرآن دلیل بن سکتا ہے، دلیل بن سکتا ہے نبی کریم دا فرمان دلیل بن سکتا ہے، اور اے او دلائل نے جڑے کامیابی والا رستہ نے، جڑے سیدھا رستہ نے۔ اللہ رب العالمین کو دعا ہے اللہ رب العالمین اسانو اس رستے دے اتے چل کر کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔